بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم انک میت وانہم میتون۔ گر فرصت نہ ملی تو کیا کرو گے، اتنی مہلت نہ ملی تو کیا کرو گے۔ ارے روز کہتے ہو کل سے پڑھیں گے نماز، گھر کل آنکھ نہ کھلی تو کیا کرو گے۔ نبی ولی اور عالم فاضل گزرے نی چنگ چنگیرے، موت نہ چھوڑے لکیاں چھپیاں، اتے جتھے ہوویں گھیرے۔ حمد و ثنا ٹائم دیتے رہوں گے وہ نظر نہیں آتا۔ اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام ہون امام القبلتین جد الحسن والحسین تاجدار ختم نبوت نور الہدا احمد مجتبی رحمت للعالمین جناب محمد کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ آلہ وسلم دی ذات اقدس و اطہر اعلی اولا بالا واسطے ربیع الاول دے مہینے نو آقا نامدار تاجدار مدینہ سرور قلب و سینہ جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سیرت نال خاص نسبت ہے کیویں آپ دا میلاد ولادت با سعادت پیدائش ہوئی تے مہینہ اے ہوئی ربیع الاول والا۔ ثم ہاجر الی المدینہ، آپ نے مکے تو مدینے دی طرف ہجرت فرمائی تے مہینہ اے ہوئی ربیع الاول والا، اور آپ دی وفات پاک ہوئی تے مہینہ اے ہوئی، یعنی آنا بھی اسے مہینے اندر، مکے تو مدینے انقلابی ہجرتی قدم اٹھانا بھی اسے مہینے دے اندر، اور دنیا تو جانا بھی اسے مہینے۔ تو پھر اس مہینے نو آقا دی سیرت نال خاص نسبت ہو گئی نا۔ اس واسطے ملک بھر دے اندر محفلاں دی صورت دے اندر محفل نات محفل میلاد گھراں دے اندر مرد بلکہ بیبیاں بھی ہاں جی پورے ملک دے اندر ہر مکتب فکر اپنی اپنی جگہ تے محبت پیار دا سیرت دے حوالے نال اظہار کردے کرنا بھی چاہیے، لیکن انداز ہر بندے دا اپنا اپنا ہے۔ اہل حدیث دا انداز کیے ساڈا معیار کیے، اسیاں اسی نیکی اور خوشی غمی دے کام دے اندر آزاد نہیں ہاں، اسی اللہ دے بھی غلام ہاں، اللہ دے محبوب دے بھی غلام ہاں۔ تے غلام بندہ اپنی مرضی کر سکدا نہیں، نیکی ہوئے خوشی ہوئے غمی ہوئے اسی کسے معاملے اندر آزاد نہیں ہاں، اسا خوشی بھی منانی ہے تے طریقہ اللہ رسول دا سامنے رکھنا ہے۔
اسی غمی دا وقت آئے او نے بانے تاوی طریقہ اللہ رسول دا سامنے رکھنا ہے، چونکہ آپا مسلمان ہاں، حضور دے غلام ہاں۔ ساڈا نعرہ نہیں کہ غلامی رسول میں موت بھی قبول ہے، ساڈا نعرہ نہیں غلام ہے حضور کے غلام تے غلام بندہ پھر خوشی اپنی مرضی نال تے نہیں نہ کردا، اپنی منمانی تے نہیں کردا، وی جویں دل آیا ایویں ہی کیتی گیا، جویں دل آیا ایویں ہی منائی گیا، جویں دل آیا ایویں ہی ودھائی گیا، پیرو پیر کم ودھائی گیا، اج ہور کل ہور، اے پتہ نہیں کتے دا کتے سلسلہ ٹر جانا ہے حضور دی ولادت اور میلاد دی خوشی دے نا تے، حالانکہ اسی خوشی دے اندر آزاد نہیں ہاں، اسی اللہ دے بھی غلام ہاں، اس دے نبی سونے محمد دے بھی غلام ہاں صلی اللہ علیہ وسلم۔ جس بندے نو آقا دے آن دی خوشی نہیں ہو بندہ مسلمان تے کجا انسان بھی ہو سکدا، ہو ہی نہیں سکدا، ٹھیک ہے نا جی اللہ۔ لیکن میرے نبی دے دنیا تے آن دی ولادت اور میلاد دی تاریخ او دے اندر اختلاف ہے، ایک نہیں ہے، کسی نے 2 ربیع الاول لکھی ہے، کسی نے 9 ربیع الاول لکھی ہے، اور کسی نے 12 ربیع الاول لکھی ہے، کسی نے 8 ربیع الاول لکھی ہے، اور کسی نے 10 محرم لکھی ہے، کسی نے 17 رجب لکھی ہے، کسی نے 27ویں رمضان المبارک لیلۃ القدر دی رات لکھی ہے۔ یعنی میرے محبوب علیہ السلام دی پیدائش والی تاریخ تے اتفاق موجود نہیں ہے، اختلاف ہے، مختلف۔ ہاں جمہور دا اکثر رائے او 9 ربیع الاول دے بارے ملدی ہے، لیکن اتھے گل آپا مل کے سارے مسلمان بھرا اللہ دے گھر جو بیٹھے ہیں تے آئے جمعہ پڑھنا تے کوئی مسئلہ سمجھ جائیے، سن جائیے، اگر بات اچھی لگے قبول کرنا، نہیں تے ماشاءاللہ پھر منو سمجھانا یا سانو دلائل دینا۔ اگر بات ذہن نے قبول کیتی، دل نے تسلیم کیتی تے اسی اپنی گل تے غور کر لانگے۔ آپا لڑنا نہیں ہے، ایک دوسرے نو برا بھلا نہیں کہنا، آپا سارے اللہ رسول دے منن والے ہیں۔ اللہ ایک رسول، ایک مکہ، ایک مدینہ، ایک قرآن، ایک حدیث، ایک قبلہ، ایک کعبہ، ایک جنت، ایک جہنم، ایک قبر، ایک حشر، ایک ہے۔ او میرے بھائیو رب دی توحید بھی ایک ہے، نبی دی حدیث بھی ایک ہے، آپا کیوں لڑنا ہے؟ گزارش یہ ہے، اے جماعت ہو رہی جمعہ دی یا مغرب دی عشاء دی فجر دی جماعت ہو رہی ہے یا روزیاں دا مہینہ ہے تے حافظ صاحب قاری مولوی صاحب تراویاں پڑھا رہے ہیں، ہر مسجد پڑھیاں جاندیاں نے، چلو ٹھیک ہے مک گئی۔ اچھا کسے بھی مسجد دے اندر اہل حدیث، اہل سنت، بریلوی، دیوبندی، اہل تشیع رہن دے ہو تو تراویاں والا مسئلہ ہی کوئی نہیں نا۔ اللہ اہل سنت دی گل کر رہے ہیں، اہل سنت دے جننے گروہ نے، بریلوی، دیوبندی، اہل حدیث، جتنے یہ سارے اہل سنت نے، حنفی، شافی، مالکی، حنبلی، اہل حدیث، یہ سارے اہل سنت دے گروہ نے۔ اچھا جتنے اہل سنت دے گروہ نے، جنیاں مسجداں نے، انہاں دے وچ تراویاں بھی ہوندیاں نے، چلو 8 ہو جان 20 ہوندیاں تے ہیں نا۔ اچھا کسے مسجد اندر حافظ اگر قرآن پاک تراویاں پڑھ رہے ہوئے تے او زبر زیر دی غلطی کر جائے تے جڑا مگر سامہ کھڑا ہوندا ہے او بول دے کہ نہیں بولدا؟ بول دے، لقمہ دیندا ہے کہ نہیں دیندا؟ چلو ٹھیک ہو کہ جی بھی بڑی سنی گل تساں کر چھڈی دیندا ہے۔ او دی وجہ کی ہے کہ اللہ نے قیامت تک قرآن دی زبر زیر دی حفاظت دا ذمہ آپ اٹھائے۔ اتھے تک آگے ہو تسی بڑا سونا آگے ہو میرے نال، اور میں سمجھ رہا کہ دنا سیانے بندے ہو، سمجھدار میری گل فالو کر رہے ہو، سمجھ۔ اچھا جڑا رب قرآن پاک دی قیامت تک حفاظت دا ذمہ لے چکے اور زبر زیر بدلین نہیں دیندا، او رب کملی والے دی پیدائش تے ولادت تے میلاد دی تاریخ ایک کیوں نہیں ہون دیندا؟ وجہ کی ہے؟ اگر رب چاہندا تے ایک ہو سکتی سی نا، لیکن کیوں؟ اگر رب زبر زیر نہیں بدلین دیندا تو حضور دی تاریخ ایک کیوں نہیں ہون دیندا؟ اے بھی ایک کر سکدا سی۔ اے دے اندر راز کیے، سبحان اللہ سبحان اللہ۔ آؤ تو راز دساں، راز دساں اور خاص گل دساں۔ تائیں تے اللہ والا بڑی پیاری گل کر دے، او فرماتے نے خاصاں دی گل اوے آما اگے نہیں مناسب کرنا، مٹھی کھیر پکاؤ محمد بھائی کتیاں آگے دھرنا۔ جنہوں پتہ نہیں اللہ کی رسول کی وہ کی جانے، اے تے خاص جڑے ہے رب رسول دے تسی منن والے ہو، تانوں پتہ ہے
آؤ پھر میں راز دی گل کراں اگر ایک دن مقررہ ہو جاتا نا آقا دی ولادت دا پیدائش دا میلاد دا اسے ایک دن ہی دنیا خوشی منا کے تے شام نو کرو گھر شام نو کرو اے جی میں شادی دی گنڈ پہ جاندی آنے جی ہفتے نو جنجو سارے میلو آنے نے ایتوار نو جانجے کھارے تے ڈیگر شام کو رخصتی ہو جانی ہے تے انہاں ڈولی دی پرنا کے گھر لے جانی تے آپاں شام نو ویلے کرو کر ٹھیک ہے فارے ہو گئے ویلے اگر آقا دی میلاد اور پیدائش دی تاریخ مقررہ فکس ہو جاندی اللہ تعالیٰ فرما دیں دے تے ایک دن نہیں بندے خوشیاں منا کے دے شام نو کرو گھر جویں بعض ساڈے بھرا ہون کردے نے چونکہ وہ آندے نے 12 ربیع الاول نو پیدا ہوئے نے لہذا پورے ملک اندر اسے دن نو ہی سارا کچھ ہوندا ہے لیکن رب نہیں چاہندے رب چاہندے نے کائنات دے لوگو میرے حضور پر نور علیہ السلام دی کائنات اندر آنے دی خوشی ایک دن نہیں ہونی چاہیے دی اور ایک ہفتہ نہیں ہونی چاہیے دی اور ایک مہینہ نہیں ہونی چاہیے دی اور پلیو لوگو ایک سال نہیں ہونی چاہیے دی اور خدا دے بندے او 10-20-50 سال ایک صدی نہیں ہونی چاہیے دی بلکہ حضور رحمت للعالمین دے جگ اندر آن دی خوشی جب تک زمین و آسمان دا نظام قائم ہے ساری زندگی ہونی چاہیے دی اسی تے اللہ دا شکر ہی نہیں ادا کر سکتے کہ جس رب نے سانو حضور دا امتی بنایا سبحان اللہ تائیں تے اللہ والا بڑی پیاری گل کردا ہے او فرماتے ہیں حضور آئے تو چمکی فکر انسانی کی تنویریں حضور آئے تو ٹوٹی جبر و محکومی کی زنجیریں دبے ذہنوں کا زنگ ترا بجھے چہروں پہ نور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا ایک اور پروانہ تڑپیا اللہ اکبر اپنے انداز اندر اپنا پیار پیش کر دے او فرماتے نے لوگ کی پوج دے پیسن قبرانو کوئی حجرانو کوئی شجرانو سن در در دے پجاریانو ایک در دے او تے جھکانا یا کل نبیاں دا سلطان آیا جے دے آن تے جگ وچ دھم پہ گئی سونا رحمت دا پیغام آیا ہوئے میرے پیارے نبی آئے نے تے دنیا نو ریجاں تے چاہ چڑھ گئے نے ایک اور دیوانہ بابا سمسام تڑ پیا او فرماتے نے اللہ دیاں نعمتاں بڑیاں نے پر حضور دے انعام دا ملی نہیں موڑے جا سکدا فرماتے نے تاریاں دے بلدے نی چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے نی باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے مکھیاں بناؤندیاں نی شہد تیرے واسطے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے راتیاں رانیاں رویل تیرے واسطے کھاؤ تے پہندی تریل تیرے واسطے جنت دیاں موجہ من مانی تیرے واسطے صدا رہن والی ہے جوانی تیرے واسطے مٹھا ہو دے کو سر والا پانی تیرے واسطے کی نہیں کی تارا بنے قبول تیرے واسطے ارے آمنہ دے لال جا رسول تیرے واسطے سبحان اللہ بھائی جان پکڑ لو جزاکم اللہ خیر اللہ نے کنا بڑا احسان فرمائے حضور تشریف لے آئے نے کائنات روشن ہو گئی ہے آؤ ذرا میں اللہ دا قرآن پڑھنا چاہتا ہوں اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمائے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا
نذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ میری سرکار دی ولادت با سعادت ہوئی ہے، میلاد ہوئے، پیدائش ہوئے، حضور کملی والے جاگتے آئے نے، اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ۔ اے مومنو راضی ہو جا، حضور آئے نے، سبحان اللہ۔ ایک اور مقام اللہ دے قرآن دا، اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا لَقَدْ جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم۔ آگے کی فرمایا؟ فرمایا بالمؤمنین، اتھے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، اتھے فرمایا بالمؤمنین رؤوف الرحیم۔ اور میرے آقا دی ولادت اور پیدائش تے جڑے اکثر جمہور مورخین اور علماء نے اتفاق فرمائے او 9 ربیع الاول ہے۔ بولو کیڑا دن ہے؟ 9 ربیع الاول ہے۔ اگرچہ صحیح متفق تے کوئی روایت نہیں، لیکن زیادہ تر جدے تے اتفاق کی تگے جمہور علماء مورخین نے او 9 تے زیادہ اقوال ملدے کھیننا۔ چلو آپا انج کہہ لینے، میں سادہ جا تو گل سنا دوا، میں 9 ربیع الاول آیا جگ وچ پیاں دھماں، 9 ربیع الاول آیا جگ وچ پیاں دھماں، سونا جا فلکا تو آیا قدم مبارک چما کملی والا مدینے والا اونچیاں شانہ والا۔ حسن حسین نبی دے نواسے نانے دا پیار نبھایا، حسن حسین نبی دے نواسے نانے دا پیار نبھایا۔ اوہ پیار دی خاطر دنیا اتے دین دا جھنڈا لایا، کملی والیا مدینے والیا اونچیاں شانہ والا سنا مدینے والا۔ میرے نبی اس کے نات اندر آئے نے، لیکن حضور دعوت کڑی لے کے آئے نے، اے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ سرکار دعوت کڑی لے کے آئے نے، قولوا لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تفلحو تملک العرب والعجم۔ لا الہ الا پڑھ لو، منو اللہ دا نبی مان لو، میرا کلمہ پڑھو، دین ایمان اسلام تے آؤ، کامیاب ہو جاؤ گے۔ کلمے دی دعوت میرے نبی لے کے آئے ہیں، اور جنہ پڑھ لیا کامیاب ہو گئے۔ اللہ اس کلمے دے حرف نی 4 میاں، جویں 4 نبی دے نیار میاں، سانو ساریاں نال پیار میاں، کہو لا الہ۔ تھوڑی جی نہیں آواز بتاؤ جی، بالکل
پہلے نالوں بہ گئی پندی بیٹری لو ہوندی جا رہی ہے کی مسئلہ ہے میری بیٹری جناب وہ چارج ہوندی جا رہی ہے سپیکر دی لو ہوندی جا رہی ہے ماشاءاللہ اللہ برکت عطا فرمائے تھوڑی آواز ودھاؤ ماشاءاللہ سمجھ آئے تھوڑی تیز کر دو جزاک اللہ اور تیز کر دو جنی ہوندی نہیں کر دو ماشاءاللہ آواز جائے بار تک جنی دور تک اللہ دے دین دی آواز جائے گی قرآن دی آواز جائے گی نبی دی شان دی آواز جائے گی انشاءاللہ ذرہ ذرہ قیامت نو گواہی دے گا کہو انشاءاللہ اے ہون ٹھیک ہو گیا ماشاءاللہ کہو لا الہ الا اللہ اوے پڑھ کلمہ کر کے ہوش میاں مارے رحمت رب دی جوش میاں اوے کیوں بیٹھے تو خاموش میاں کہو لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی یہ دعوت لے کے آئے نے ختم نبوت دا تاج پہن کے آئے ہیں اور یہ ترجمہ میں اس طرح اپنی بولی اندر کیتے سرفراز حیدر نے میں تنوں سنانا چاہنا اپنے ایک بھائی دی فرمائش بھائی ناصر دی پوری کرنا چاہنا اے ضرور سنایا جے میں سنے توڑا بیان کیتے ہوئے فیصلہ باد دے اندر عرض کیتا اللہ دی توحید دے بارے کہ خالی جولی پھیلائی بیٹھا آس رب دی میں لائی بیٹھا پھر آواز مٹھی ہوگی جی پھر آواز مٹھی ہوگی کوئی بٹن تو میرے خیال مسئلہ ہے کوئی سپارکنگ کر دے یہ بٹن خراب ہے آپ پہ ہل جاندے یہ بہ جاندے خراب ہے کوئی ویکھے جی بٹن تو مسئلہ ہے بالکل بٹن دا مسئلہ ہے ماشاءاللہ اللہ اکبر اللہ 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 برکت دے بس ٹھیک ہے ماشاءاللہ ہون کچھ بہتر ہوئے ہے ماشاءاللہ اللہ اکبر کبیرہ اللہ کو لو منگنے بولو کدے کو لو منگنا میں اے ہون بہتر ہو گئے نا ماشاءاللہ اس واسطے سادہ جا ترجمہ میں تو نو سنان لگا وہاں بس ٹھیک ہے جزاک اللہ ماشاءاللہ تبارک اللہ خالی جولی پھیلائی بیٹھا آس رب دی میں لائی بیٹھا ہن عملہ تو خالی پلے تیری رحمت دی بلے بلے تیری رحمت دی بلے بلے کر کے سونا اے ذکر تیڈا میں گالے اپنی بنائی بیٹھا آس رب دی میں لئی بیٹھا خالی جھولی پھیلائی بیٹھا مکہ مدینے قرآن و حدیث کے بارے حیدر نے کی لکھیا میں آکھیا مکہ مدینے نو اساہے منیا رولا پایا کئیاں دل دے انیا اوہی آقا اوہی داتا اوہی آقا اوہی داتا حیدر مقدی مکئی بیٹھا آس رب دی میں لائی بیٹھا خالی جھولی پھیلائی بیٹھا آخری شعر بھی سنو محبت نالا اوہ پچھانا کے منکر نکیرے ارزاں کرے سی بھئی حیدر فقیرے ارزاں کرے سی حیدر فقیرے لکھیاں نعتاں میں پڑھیاں نعتاں کر کے اے ہو کمائی بیٹھا آس رب دی میں لئی اوہ نعت بھی سننی ہے تے ساڑھے فقیرہ کو سونا اسی نعت پڑھ دیاں ضرور پڑھ دیاں اپنا ایمان سمجھ دیاں لیکن عقل ٹکانے رکھ کے پڑھ دیاں ہوش ٹکانے رکھ کے پڑھ دیاں حضور دی نعت قرآن سامنے رکھ کے پڑھ دیاں حضور دی نعت نبی دی حدیث تے سنت سامنے رکھ کے پڑھ دیاں حضور دی نعت چہرے تے سنت رکھ کے پڑھ دیاں حضور دی نعت نماز پڑھ کے پڑھ دیاں حضور دی نعت وضو کر کے پڑھ دیاں اور حضور دی نعت درود شریف پڑھ کے پڑھ دیاں ان جیسی نعت کدی نہیں پڑھی ہوئی نماز نہ پڑھی ہوئے چہرے تے سنت نہ ہوئے سگرٹ دا کش لایا ہوئے شراب دے پیک لائے خون اللہ تے سنت حضور دی تعلیم
او جناب دور تک نیڑے نہ لنگی ہوئے تے پیشور میراسیاں تے کنجراں تے ڈوما طرح سیزن لان واسطے گلوکاراں تے گویاں طرح اسی نعت خانی انج نہیں کر دے. بولو ایسی نعت خانی کرنی چاہی دی نہیں کرنی چاہی دی. اللہ ایک ٹی وی تے میں نا او اے ہون ربیع الاول میلاد پڑھی نہیں تے نعت پڑھی نہیں, میں ایک ٹی وی تے نعت سن رہے مولوی نعت پڑھ رہے سی. او پتہ کی کہے او قاری صاحب کہے اکھے سونا کھیڈ دا مدینے دیاں گلیاں چ سونا کھیڈ دا. میرے خیال ہے تساں سارے توجہ نہیں کیتی, پریشان نہیں ہونا, میں گل پیار نال تے بڑی اصلاح دی کر رہے ہیں فائدے دی, کیونکہ موقع ہے نا تے چیز کم دے گی. او پتہ کی نعت پڑھ رہے ٹی وی تے قاری صاحب پڑھے سونا کھیڈ دا مدینے دیاں گلیاں چ کھیڈ دا سونا کھیڈ دا. او نالے جویں جناب او ٹپ دے نچدے نے تے نالے او نال تبلے تے او سارا سسٹم ویندے او کھی میں کوئی جھوٹ بول رہا ممبر چلا تے گھر تے میں کھلواں تسی ویندے نہیں میں کوئی جھوٹ بول رہا اتنا ہی نہیں دنیا کر رہی. اللہ اوتے انج پیسے سٹی جا رہے نے کنجراں طرح, اللہ معاف کرے اللہ معاف. اے حضور دی نعت خانی ہو رہی ہے, اے میلاد دی محفل ہو رہی, اے سرکار دا عشق ہے. او خدا دا خوف کرو, کوئی اللہ کو ڈرو, کوئی اللہ رسول دے طریقے نو بھی سمجھو تے کہ رکھو. ایویں جس لایا گلی اس نال لگ چلی, ایویں آکھے تیرا کتا کن لئی جاندے تے مگر بھاج پیا. کوئی سوچو, کوئی وچار کرو, تسی اللہ رسول دے منن والے جے, کوئی سمجھو ویکھو کی آندے سونا کھیڈ دا مدینے دیاں گلیاں چ کھیڈدا بھی کھیڈدا سونا کھیڈ دا مدینے. میں کیا بند کر دے ٹی وی بند کر. انہاں کہ کیوں استاد جی حیدر صاحب, میں کیا جس بدبخت نو اے نہیں پتہ جاہل نو بے سونا حضور کملی والا مدینے نہیں کھیڈدا رہیا مکے کھیڈدا رہے. حضور کتھے کھیڈدے رہے نے بولو, کتھے پیدائش ہوئی ہے, حلیمہ سعدیہ کتھوں لے گئی مکہ. او مدینے تے سرکار آئے نے ہجرت فرما کے 40 سال تو بعد اعلان نبوت فرمایا تے 13 سال مکے گزارے. 40 تے 13 سارے نہیں بول دے کتنے 40 تے 13 تسی بولو سجے پاسے 40 تے 13 اے کوئی حسابی بندے لگ دے نہیں. اللہ اکبر. بہرحال ٹھیک تسی بھی ٹھیک دے 40 تے 13 بھائی حضور کملی والے تے جدوں بھائی جان مدینے تشریف لے رہے نے ادوں آپ دی عمر تے 53 سال سی ہیں تے ہن اے جڑا مولوی نعت پڑھ دے تے پڑھدا ٹی وی تے پے تے آندے پے سونا کھیڈ دا مدینے دیاں گلیاں چ. میں کہ بیڑے ہی غرق ہو گیا. اے مدینے کھڈاندے پیا حضور نو 53 سال دی عمر وچ. او سونا تے مکے کھیڈدا رہے. اسی نعت پڑھ دیاں لیکن ہوش و حواس نال پڑھ دیاں تے جے پھر اسی گل کریے وہابی منکر گستاخ بے ادب اللہ جانے جو منہ آئے پتہ نہیں کی آکھی جاندے نے ساڈے بارے کی بھنڈی جاندے نے تے تہمتاں تے بدنامیاں. او میاں ویکھو ساڈا تے صبر ہی ہے, ساڈا تے صبر ہی ہے. لیکن میں آندا واں اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی, تو ہمارا نہیں بنتا تو نہ بن اپنا تو بن. تھوڑا جندہ غور تے کرو, تحقیق اور سرچ تے کرو. آؤ ذرا گل مکائیے. میں آخری 2 حدیثاں تواڈے سامنے عرض کر دیاں. امام الانبیاء سونے محمد صلی اللہ علیہ وسلم دی ولادت آ گئی ہے. باسادہ تھوڑا جنہیں میں حصہ بیان کر چھڑے. آؤ ذرا ہن وفات میں ذکر ایویں 5-7 تو 10 منٹ تو پہلے بیان مکمل کر دے. 1:30 بجے تک میرا ارادہ کھینا. اللہ میرے نبی دی وفات بھی ہوئی ہے تے مہینہ اے ہوئی ربیع الاول والا. اگلے دن ملتان دے اندر تو پتہ نا پچھلے سال ملتان دے اندر جدو میلاد منایا گیا تے اگلے نے بازار سجائے تے جھنڈیاں تے پہاڑیاں تے چونے تے کیلے تے سارا کچھ کیتا گیا تے کھڈونے تے ڈیک تے جناب سارا کچھ اتے چلایا گیا. تے وچ انہاں نے ایک بی بی لڑکی ہو بہو سچی مچی جانور لیا کے لڑکی لیا کے پیسے مکا کر کے تے لیا کے بٹھا دیتی, میک اپ کرا کے سجا کے آکھے اے میلاد دے بازار دے وچ حور بیٹھی ہے. میں ممبر تے کھڑا میں جھوٹ بولنا اللہ میں غرق کر دے وے, اللہ میری شکل خنزیر اور سور دی بنا دے وے. جاؤ ملتان پتہ کرو انج پچھلے سال ہوئے کہ نہیں ہویا, بولو ہوئے کہ نہیں ہویا. اجے وہابی جھوٹے نے, اجے اسی پیڑیاں, اجے اسی بریاں. یار تسی حضور دے عشق تے پیار تے میلاد دے نا تے جو مرضی دسی جاؤ, جو مرضی کیتی جاؤ, جویں مرضی جناب اپنے کولو شرح ودھائی جاؤ.
اے شرع شریعت اللہ رسول دا دین قرآن حدیث تے نہ ہویا اے تے پاولیاں دی کھڈی تانی ہوئی نا ہے بھئی دھائیں لائی گیا تے وٹنا چاڑی گیا تے ودھائی گیا نا ہم کہتے ہیں ہم غلام ہیں حضور کے غلام ہیں غلامی رسول میں موت بھی قبول ہے آپاں کیوں ادھر ادھر جائیے میرے بھائیو اور پنی ایسا کیوں ہونا ہے اے پچھلے دن میری یزمان منڈی تقریر سی اتھو 2 بجے جلسہ مکا کے میں ساری رات دن دا سفر کر کے سیالکوٹ پہنچیاں اتھے رات یوسف پسروری صاحب میں تکاری خلیل الرحمان جوید صاحب کراچی والے رات 2 بجے اتھے رات دعا کرائیے جلسے دے اندر پھر میں لاہور پہنچیا وہاں اور انہاں کہا جی کہ پہلا ٹائم اسی جڑا نکلنا ہے وہ 7 بجے دے قریب نکلے گا میں پھر 3 گھنٹے اتھے اڈے تے جاگدہ بیٹھا رہ گیا نماز پڑھی چاہ پیتی بینچ تے بیٹھا 2 دن پچھلا جگراتا جلسیاں دے وچ بولیا کھپیا تھکے ہویا ٹوٹے ہویا پھر بینچ تے بے کے اباسیاں تیوں گا آن پھر وضو کیتا پانی دے چھٹے مارے میں پھر سفر تے بیٹھا پھر میں تواڈی خدمت اندر پہنچ گیا میں تھے اور پھر ہن میں دوبارہ قصور جا کے ایک جگہ مغرب دے بعد میں درس دینا ہے عشاء دے بعد کھڈیاں خاص دے اندر ضلع قصور میں پھر جلسہ کرنا ہے میں پھر انج پیچھے ہٹ جاواں گا اے سفر نے اے ترتیبہ نے ان اندازہ لاؤ تسی علامہ شہید رحم اللہ فرمایا کرتے سان کہ انسان ہوں پیالے ساغر نہیں ہوں میں اسی بھی تے مولوی بھی تے انسان ہی ہوں دیا نا اس واسطے تسی بہت نازک نہ بنے کرو اسی توڑے نالو گھنے نازک ہاں اسی توڑے نالو گھنے نفیس ہاں اسی توڑے نالو گھنے لاڈلیاں اسی توڑے نالو گھنے ماں باپ نو پیارے ہاں اسی توڑے نالو زیادہ بیوی بچیاں نو پیارے ہاں تے اسی اللہ دے دین واسطے دن رات ایک کیتی پھر دیاں جے توانو کوئی تھوڑی جنی پریشانی یا تھوڑی جنی کوئی قربانی یا تکلیف یا کوئی تھوڑا جنا وقت دینا پہ جائے تے انہیں نازک نہ پڑیا کرو اور رب تے دین واسطے تے بندے دا اجتا جذبہ ہونا چاہیے دے کہ یہ جان بھی اگر اللہ کے دین کو ضرورت پڑ گئی تو ہم جان کی بھی بازی لگا کے شہادت کا جام نوش کر جائیں گے جذبہ شہادت ہونا چاہیے دے وقت دکھڑی بھی آتے میں انکار نہیں کیتا نخرہ نہیں کیتا ڈیمانڈ نہیں کیتی تو اڑے خدمت چاہتے رہو گے اللہ دے فضل نال اور ہوندے رہاں گے کہو انشاءاللہ اللہ اس مسجد میں آباد فرمائے اے جماعت میں اللہ سلامت رکھے میرے جتنے بھائی بیٹھے نے قاری صاحب سمیت اے بیلو وال سارے ہی وسطہ رہے اللہ تعالیٰ ملک پاکستان و آباد تے شاد فرمائے اچھی آمین کہتے ہو اللہ ملک دی خیر فرمائے اسلام دی خیر فرمائے اللہ مہنگائی تو بچائے اللہ سیلاباں آفتاں مصیبتاں تو بچائے اللہ اکبر او تے میں کیا میں کہ ایک تے گل مینوں دسو انہاں کہ حضرت صاحب پوچھو میں کہ جڑا روزے تے شبیاں بنائے او کون ہوندے نے اے جڑا کچھ بناندے سجاندے نے آکھے اے تے اسیاں تے اسی عاشق رسول ہونے ہاں میں کیا مک گئی تے جڑا اے روزے تے جھنڈیاں تے سارا کچھ ڈھا دے وے پن دے وے پٹ دے وے چاہ دے وے سٹ دے وے اسا کیا توبہ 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 اے تواڈے چوئی کو کر سکدے اور اے کم گستاخاں دے میں کہ اے بھی موک گئی گل پریں پنچایت دی سیانے بندے نال میری گل ہے میری پاگل کملے نال گل نہیں جنوں گھر دوجی وار سالن نہیں لبدا او دے نال میری گل نہیں ہے تے جڑا 13 ٹکیاں ٹکر دیاں کھا کے ڈکار بھی نہیں نہ ماردا تے بے ہوش طرح پھر میری او دے نال گل نہیں ہے میں گل سیانے بندے نال کر رہا میں آکھیا جڑا بندہ جھنڈیاں تے اے چونے تے کیلے تے اے جناب گنبد بناوے او کون آکھے عاشق تے میں آکھے جڑا چائے ڈھائے پٹے مٹائے ونجائے او آکھے وڈا گستاخ موک گئی گل مک گئی میں کیا 12 ربیع الاول دے دیں تک اے چوک گلیاں بازار گھر جھنڈیاں اے گنبد اے سارے کیلے چونے اے سجان والے کون آکھے اسی میں کیا 12 ربیع الاول دا دیں رات لنگ گئی اگلے دن دھمی 13 نو او اپنے ہتھی چان والے مٹان والے کون آکھے اسی تے میں کیا گستاخ کون اس آکھیا تسی کو گل دی سمجھ آئی میرا خیال سمجھ گیا میں کیا جڑا بنائے او کون آکھے عاشق جڑا مٹائے چائے سٹے بننے چکے آکھے گستاخ تے میں کیا 12 ربیع دن تک بنان والے کون آکھے اسی میں کیا اگلے دن چان پٹن مٹان والے کون آکھے اسی تے میں کیا گستاخ کون اس آکھیا تسی
مڑ ساڈا تے صبر ہی ہے اللہ ہدایت نصیب فرمائے اللہ حدیث سن لو جدا میں وعدہ کیتے وہ انشاءاللہ میں سنانی ہے تو آنو نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول والے دن وفات فرما رہے نے میرے نبی وفات فرما رہے ہیں میں صدقے تے قربان جاواں میرے پیارے نبی دی طبیعت نہ ساز ہوئی ہے تے میرے نبی فرما رہے ہیں شاہ جی آقا فرمایا ابو بکر نو آکھو صحابہ نو جماعت کرا دے وے سبحان اللہ میں صدقے قربان چاہواں اللہ اکبر 2 4 5 منٹ میں مہمان سمجھ کے دے دینا انشاءاللہ میں کڑا روز روز آنا میں قسمت دیا مولا نے دوبارہ زندگی وفا کرے نہ کرے کوئی حرج نہیں ہے سنو توجہ دے نال میں عرض کرنا چاہتا ہاں حضرت ابو بکر نو میرے نبی نے فرمایا کہ جماعت کراوے حضرت عائشہ آندیاں نے سونیا میرا تے بابا نرم دل دا مالک ہے جدوں نو پتہ لگے گا کہ حضور آج ایڈے بیمار ہو گئے نے ایڈے بخار نال نازک ہو گئے نے کہ آج سونا مسیتے بھی نہیں آ پیا سکدا آج سونا جماعت بھی کران جوگا نہیں رہا آج سونا رلک کے مسیتے بھی آن جوگا نہیں رہا او تے اسے صدمے نال ہی بہ جان گے انہاں کول جماعتاں کتھے کرائیاں جانیاں نے اللہ میرے نبی نے فرمایا عائشہ میں تیجی وارا نا مرو ابا بکر فلیصلی بالناس بخاری اندر نہ لکھے ہوئے تے میری صدا موت گولی میرا خون معاف ہے میرے نبی نے فرمایا عائشہ کی پہ کر دیئے بھولیے میں نبی جگہ دا کوئی اپنے کولو پہ گل کر داما اے ویک سراندی جبریل آیا کھڑا وے عرشاں دا رب کہہ رہے وے سونیاں تیرے مسلح تے سارے صحابہ دے چوجے رب پسند کیتے تے ابو بکر نو کیتا وے ابو بکر رضی اللہ تعالیٰ نو پسند فرمایا ہے جڑ ویلے حضرت ابو بکر نے جماعت کروائیے نا میرے نبی نو تھوڑا جنہ فاقہ بنیا ہے میرے نبی فرماتے رہے یا علی جی میرے سونے نبی جی فرمایا جلدی آ عباس جی آقا فرمایا تم ہی آ ایک ہاتھ میرے نبی نے اپنے چاچے عباس دے موڑے تے رکھے دعا ہاتھ میرے نبی نے مولا علی پاک دے موڑے تے رکھے فرمایا منو سہارا دیو منو اٹھاؤ منو مسیتے لے چلو انج میرے نبی دے پیر لیکا مار دے آ رہے نے زمین تے گھسیٹ دے آ رہے نے انج قدم مبارک حضور پر نور علیہ السلام دے اوہ میرے نبی اس حال اندر نماز دے آ رہے نے اوہ جدا کلمہ پڑھی نہ حضور اس حال اندر بھی مسیح تے نماز دے آ رہے خین ٹور نہیں سکدے ٹھل کے سہارا لے کے نماز دے مسیح تے آ رہے نے اوہ تو مجلسہ کرانے لیکن نماز نہیں پڑھدا تو محفلہ کرانے لیکن نماز نہیں پڑھدا تو جلوس اندر جانے لیکن نماز نہیں پڑھدا تو شادیاں بیاواں تے نماز چھوڑ دیندا وے تو ووٹاں تے نماز چھوڑ دیندا وے تو پرانے آ جان تے نماز چھوڑ دیندا وے تو دکانداریاں تے تجارتاں پیچھے نمازاں چھوڑ دیندا وے تو خوشی غمی اندر مگن ہو کے نمازاں چھوڑ دیندا وے تے جے نماز نہیں پڑھنی تے حضور دا عاشق کیڑی گل دا وے پہلی گل تے نماز والی ہے نا تائیں تے میں کہندا رہاندا واں میں نہ پڑھتے رہو نماز یہ قول رسول ہے ایک روز مومن تمہیں مرنا ضرور ہے پڑھ لو نماز تو چہرے کا نور ہے پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے ایک روز مومن تمہیں مرنا ضرور ہے انج میرے نبی آئے نے حضرت بکر پہ چھونا چاند نے آپ نے ہاتھ اشارہ کر کے فرمایا کھڑا رہ میرے نبی نال بہ گئے نبی صدیق نو نماز پڑھا رہے نے صدیق صحابہ نو پڑھا رہے ہیں ادھے بعد میرے نبی نے مسجد دی کاندھ نال ٹیک لا لئی ہے صحابہ نیڑے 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 ہو گئے نے حضور دی خریت پچھن واسطے حضور دی طبیعت پچھن واسطے ذرا نیڑے نیڑے سارے کٹھے ہو گئے نے جمع ہو گئے نے تے میرے نبی بولن لگے نے وہی دے ہوٹھ رولن لگے نے موتی تے صحابہ بڑی توجہ نال اللہ جنے کی فرمان گے آپ فرماتے نے بس انی گل میں اج کرنی ہے انا عرصہ ایک بندے نے توڑے نال گزارے ہن رب کول جان دی تیاری ہو رہی ہے جے کسی نال وعدہ گھٹ
سناٹا ہو گیا وے کوئی بدلہ لینا چاہے تے میں محمد حاضر ہاں صلی اللہ علیہ وسلم. ایک صحابی کھڑا ہو گیا آندے سنیا تساں مینوں سوٹی ماری سی تے میں بدلہ لینا چاہنا. فرمایا آ جا. اللہ اکبر. آندے سنیا سوٹی بھی سگویں ہووے تے میرے نبی نے فرمایا بلال وانج سوٹی میری دھی دے گھر موجود ہے, سوٹی سیدہ فاطمہ دے گھر موجود ہے. میرے نبی دا بانگا بلال اے نبی دے گھر دھی دے گھر. فرمایا فاطمہ سوٹی دے بابے دے اس سوٹی نو کی کرنے. فرمایا بندہ مسجد اندر بدلہ لینا چاہتا ہے. اور لوگوں دھیاں کو لو ماپیاں دے دکھ نہیں برداشت ہوندے. حضرت فاطمہ رون لگ پیاں آندیاں نے میرا تے بابا اگے ہی بیمار ہے, او دے اندر تے کی آگس ہمت کوئی نہیں ہے تے سوٹیاں کون ماروے میرے بابے نو. میرا بابا تے جگاں دا سردار ہے, بھری مسیح اتنے مجمع اندر کون سوٹیاں مارن لگا ہے. بلال آندے نے بی بی او بندہ بدلہ لینا چاہتا ہے تے تیرے بابے نے بدلہ دین دی اجازت دے چھڑی ہے. ہو گئی اجازت؟ فرمایا ہاں تواڈے بابے نے اجازت دے چھڑی ہے. تے سیدہ فرماندیاں نے حسن جی اماں وے حسین جی اماں. فرمایا جلدی نال دوڑ کے مسیح تے نانے دے قریب ٹر جاؤ. جڑا بندہ بدلے اندر سوٹی تواڈے نانے نو مارنا چاہے حسن سوٹی آپ جھل لویں نانے نو نہ لگن دیوی. وے حسین سوٹی آپ جھل لویں او نانے نو سوٹی نہ لگن دے جے. میرا تے بابا اگے 14 دن ہو گئے نے, بخار نے بیماری نے پلے چھڑیا کچھ نہیں ہے, ڈالر زیادہ تیز بخار چڑھیا ہے. اللہ اکبر. حسین آندے نے مینوں مار لے میرے نانے نو نہ مار. حسن آندے نے مینوں مار لے میرے نانے نو نہ مار. علی آندے نے مینوں مار لے نبی نو نہ مار. بلال آندے مینوں مار لے میرے نبی نو نہ مار. صدیق عمر آندے نے سانو مار لے یار نبی نو نہ مار. او آندے میری گل نبی نال تہاڈا مسئلہ کوئی نہیں ہے. میرے نبی آندے نے کوئی گل نہیں ہے. آج مار لین دیو, آج مینوں جھل لین دیو. قیامت نو بدلے دینے بڑے اوکھے ہو جانے نے. قیامت نو بدلے دینے بڑے اوکھے ہو جانے نے. قبر بڑی اوکھی ہے, حشر بڑا سخت ہے, اگلا جہان بڑا سخت ہے. وہ آندے جی تواڈی کنڈ ننگی نہیں ہے میری ننگی سی ہے. انج میرے نبی نے جھگا ہٹایا, اے جلدی نال سوٹی نو پرے سٹدا ہویا. انج مگرو تھبا مار لیندے میرے نبی نو تے میرے نبی دی کنڈ تے مورے نبوت نو چومن لگ جاندا وے. چومی جاندا وے, چومی جاندا ہے. نالے دے ترم ترم اتھروں گرما گرم میرے نبی دی مورے نبوت کنڈ تے ڈگے نے. جدو اتھروں ڈگے نا میرے نبی دی کنڈ تے, انج میرے نبی نے پیچھے مڑ کے ویکھیا. فرمایا کی کردے اے جلدی نال سامنے آ کے قدمہ بہ گیا وے. ہاتھ بن کے آندے سونیا معاف کرنا, میں بدلے کتھے تھوڑے کولوں لینے نے, میں ولے گستاخی کر سکدا. اے ہنے تسی کہہ رہے سو نا کہ میں رب کول جان دی تیاری اندر ہاں, تے میں سمجھ گیا کہ جدائیاں پین والیاں نے. میں بہانہ بنایا کہ دنیا تو جاندی باقی میں سونے دی مورے نبوت چم لواں تاکہ میرے درجات دی بلندی دا سبب بن جاوے. میرے نبی انج لیٹے ہوئے نے گھر دے اندر. اے 12 ربیع الاول ہے تے میرے نبی نے حضرت عائشہ نو فرمایا عائشہ جاؤ جلدی نال میری دھی فاطمہ نو صدقے لے آؤ. آخری ٹائم قریب آ گیا وے. 12 ربیع الاول دا دن میرے نبی فرماندے نے جاؤ فاطمہ نو بلا کے لے آؤ. جڑ ویلے حضرت فاطمہ نو پیغام آئے نا, حضرت فاطمہ دی نے حسن چل وے حسین جلدی چل, نانے نے بلایا ہے. اللہ جانے میرے بابے دی طبیعت بہت اتنی نساز ہو گئی. وہ حسین کدے قیامت نہیں آن لگی, کدے جناب سانو موت دیاں لوٹیاں تے نہیں پہن لگیاں. جلدی نال آئیاں نے آ کے اپنے بابے کول بہ گئیاں نے. دروازے تے دستک ہوئی ہے تے حضرت فاطمہ تنوار گئیاں نے تے میرے نبی نو ہوش آیا. فرمایا بابا پتہ نہیں کون بوا کھڑکاندے سانو تنگ کر دے. میرے نبی نے فرمایا فاطمہ اج او پیا دروازہ کھڑکاندے جڑا کدی پوچھ کے بھی نہیں آندا تے آ جاوے تے مڑ خالی بھی نہیں جاندا.
ملکل موت آیا کھڑے لیکن اندر ادوں پیر پائے گا ویڑے اندر جدو تیرا بابا محمد اجازت دے گا صلی اللہ علیہ وسلم۔ حضرت فاطمہ رون لگ پئیاں۔ میرے نبی نے فرمایا پتر نہ رو چپ کر، او لوگو بیٹی کیوں نہ روے جدی ماں پہلی دنیا تو ٹر گئی ہوئے تے ماں جمیا ویر بھی کوئی نہ ہوئے تے ماں جمی بہن بھی جگ تے سہارا آسرا دین والی کوئی نہ رہ گئی ہوئے تے نکے نکے بچے ہون تے ایک بابے دا سہارا ہوئے او بھی دنیا چھڑ کے جا روئے تے اس دین رون کیوں نہ آئے۔ حضرت فاطمہ رو رہی نے نا اللہ اللہ تے حضرت حسن بھی رون لگ پے حسین بھی آندنے اماں نانا کی فرما رہے نے ہون اسی کی دی گودی اندر کھیڑاں گے اسی کی دیاں کڑھانیاں تے چڑھاں گے نانی اساں ویکھی کوئی نہیں ہے ماما ساڈا کوئی نہیں ہے ماسیاں بھی کوئی نہیں ایک نانا سی او بھی جا رہے تے اسی کی کراں گے۔ حسین رون لگ پے نے حسن رون لگ پے نے۔ میرے نبی نے فرمایا فاطمہ پریشان نہ ہو قریب آ کن نیڑے کیتا۔ میرے نبی نے فرما دیا فاطمہ قیامت والے دن جنت دے اندر سب تو میری اہل بیت وچوں پہلے آ کے میں محمد دی ملاقات تو کریں گے۔ حضرت فاطمہ خوش ہو گئیاں۔ اج میرے نبی دا ہاتھ بلند ہویا امی عائشہ دی گودی تے جھولی دے اندر اللہم بالرفیق الاعلی راسہ بین نہری و سہری مات النبی فی بیتی و فی یومی رواہ البخاری۔ میرے نبی دا ہاتھ ہولی ہولی تھلے آ گیا ہے۔ حضرت عائشہ فرماندیاں نے میں سمجھ گئی میرا نبی دنیا چھڑ گیا ہے۔ حضرت عائشہ فرماندیاں نے میں سمجھ گئی کہ میرے سر دا تاج چلے گیا ہے۔ حضرت عائشہ فرما دیا نے مینوں پتہ لگ گیا کہ میں اجڑ گئیاں۔ حضرت عائشہ فرما دیا نے مینوں پتہ لگ گیا کہ میں بیوہ ہو گئیاں امت یتیم ہو گئی ہے۔ انج کر کے پیچھا کر کے سر مبارک تلے رکھے اوتے کر کے انج چادر کیتی ہے چہرہ ڈھک چھڈیا ہے۔ جلدی نال سیدہ عائشہ انج کندھ سانجی میرے نبی دے گھر تے حجرے صدیقہ تے رہائش دی وچ کھڑکی رکھی سی۔ حضرت عائشہ جلدی نال کھڑکی تے آئیاں نے دروازے تے آئیاں نے اور جڑے ویلے دروازے تے آئیاں نے نا انج کر کے جلدی نال زور زور نال جھونا مارے کھڑکایا ہے نا جڑے ویلے کھڑکی کھڑکائیے نا صحابہ دوڑ کے مسجد بھریے بیٹھے سن خیر و ویلا خیر کرے اس باری دے نیڑے سارے انج جڑ گئے نے جھرمٹ لگ گیا ہے۔ ہاں میاں عائشہ دس سونے دی طبیعت کوئی بہتر ہے کیویں حالات نے۔ حضرت عائشہ دی ڈھا نکل گئی ہے رو کے فرما دیا نے صحابیو تو نبی ٹر گیا جے او صحابیو یتیم ہو گئے جے یتیم ہو گئے جے تہاڈا نبی دنیا تو چلے گیا ہے تہاڈا نبی دنیا تو چلا گیا ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ اے 12 ربیع الاول دا دن ہے عائشہ بیوہ ہو گئیاں۔ 12 ربیع الاول نو صحابہ یتیم ہو گئے۔ 12 ربیع الاول نو عمر دے ہوش و حواس اڑ گئے۔ 12 ربیع الاول نو حسن حسین نانے دی منجی دے پاوے نپ نپ کے رو رہے نے۔ 12 ربیع الاول نو نبی دیاں بیویاں عائشہ سمیت بیوہ ہو گئیاں نے۔ مدینے اندر اندھیرا چھا گیا۔ اے 12 ربیع الاول وفات بھی تے یاد کرے مولوی لیکن اسی وفات دسیے تے ساڑے حلوے بھجدے نے ساڑیاں کھیرڑیاں تے ساڑیاں جناب فیساں جاندیاں نے جے وفات دسیے تے اسی کتھوں کھانا ہے۔ اوے وفات بھی تے حضور نے دنیا بھی تے چھڈیے نا یار اے بھی تے مسئلہ دسو نا اے بھی تے بیان کرو نا میرے نبی دی وفات دا 12 وفات بھی تے ذکر کرو نا۔ حضرت بلال نے مدینہ چھڑ دیتا۔ اللہ اکبر۔ آخری گل سنو حضرت عمر دا دور خلافت حضرت بلال نو خط لکھ دے نے جناب حسین تے حضرت بلال مدینے آ جاندے نے۔ جڑ ویلے مدینے آئے نے نا حسن حسین مدینے دیاں گلیاں چوں باہر نکلے نے۔ اللہ نے چاچا بلال ایک منٹ چاچا بلال ٹھہر جائے تھے رک جا۔ انج حسن حسین گبرو جوان نے قدم اندر بہ گئے نے فرماندے نے اللہ اکبر کیاں نے بلال بلال آندے جے تواڈی من کے میں آ گیا تے میری تانوں مننی پے گی۔
जे तुहाडी मन के मैं आ गया वा ते मेरी भी ते तुसी मनो ना। हसन हुसैन आंदे ने नाना बिलाल आर्डर होवे, तू साडा नाना है, तू साडा बाबा है, तू साडे नाने दा बांगा है, उम्मत दा सरमाए, हुक्म कर। हजरत बिलाल आंदे ने मेरे मोढियां ते इंज चढ़ो जिवें नाने दियां मोढियां ते चढ़दे आओ ते मेरियां जुल्फां चुमें हथ पा लवो। हजरत हसन हुसैन नूं नाना पाक याद आए, फरमांदे ने बिलाल उदों असीं निक्के निक्के होंदे सां, हुण असीं गभरू हो गया, केड़े वेले याद करा छड़े नहीं, केड़ियां बहारां ते केड़े टाइम ते केड़े वक्त याद करा छड़े नहीं। आंदे नहीं मनो, इधर हसन चढ़े ने इधर हुसैन चढ़े ने। आंदे ने बिलाल दियां जुल्फां पकड़ो जिवें नाने नबी दियां पकड़दे सो। बिलाल अल्लाहु अकबर कह के उठ के खड़ोगे ते मदीने दी मस्जिद नबी अंदर आ गया है। अल्लाह अल्लाह अज़ान दा टाइम होया, उमर नूं लोग आंदे ने बिलाल जो आया इनू आखो नबी दे दौर अली बांग पढ़ देवे। हजरत उमर आंदे ने मैं नहीं आंदा, ओ बैठा जे बाहर कह लवो, क्योंकि बिलाल ने बांग ही छड़ दी सी। आंदे सन जदों मेरा नबी नहीं रहा ते मैं बांगा की पढ़नियां ने। अल्लाह अकबर, नबी दी उठनी भी मर गई, नबी दी धी सैयदा फातिमा भी 6 महीने बाद दुख ना बर्दाश्त कर दी दुनिया छड़ गई। ओए 12 वफात भी ते कदी पढ़ो हदीस दे विच। अल्लाह इंज हजरत बिलाल आए ने, आंदे ने हसन तेरा की हाल है? नाना मैं ठीक हाँ। अच्छा हुसैन तेरे नाने नू बड़ा प्यारा सी, इहदे नाल मुहब्बत रखदे? नाना हुसैन भी बिल्कुल ठीक है। हुसैन बोले आंदे ने नाना बिलाल मैं बिल्कुल सही हाँ। अच्छा दसो तुहाडे मदीने दे हालात किवें ने? आंदे ने बिल्कुल ठीक हालात हैं। अच्छा दसो उमर दी खिलाफत किवें चल रही जी? बड़ी सोहनी चल रही है। इन्नियां गल्लां बातां होईयां ने। हजरत बिलाल आंदे ने हसन दस हुसैन दस, मेरी धी सैयदा फातिमा दा की हाल है? बाबे दी जुदाई दे बाद किवें वदी लगदी निभदी है, ओदे बारे मैनू दसो। बड़ा प्यार करदी सी बाबे नाल। जिस वेले फातिमा दा नाम है हुसैन दी चीख निकल गई है, हसन रो पे ने। आंदे ने नाना बिलाल अम्मा ते कदों दी फौत हो गई है। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन, फौत हो गई। हाँ 6 महीने बाद, पहले नाना सानू यतीम कर गए ते 6 महीने बाद माँ ज़हरा भी फौत हो गई सी। ते तू इंज कर सानू बांग सुना दे। हजरत बिलाल आंदे ने मैं तुहानू नहीं मोड़दा, तुहाडी ते कदी नबी ने सी मोड़ी, मैं पढ़दा वां। एं जनाब गुलदस्ते ज़ान ते बिलाल आए ने, इधर हसन खड़े ने, हुसैन सिहाबा उमर खड़े ने, सारी मस्जिद भरी हुई है, बच्चे मौजूद ने। बीबियां ते बच्चियां मकानां दियां छत्तां ते चढ़ गईयां ने। औरतां दे ने बिलाल आ गए नबी दा बांग, अज नबी दे दौर अली बांग पढ़न लगा है। अल्लाह कुछ बीबियां मदीने दियां दौड़ के माई ऐशा दे घर आ गईयां, हजरत हफ्सा दे घर आ गईयां। अल्लाह बरा के आदियां ने ऐशा बांगा आगे पर खतीब नहीं आया, बिलाल आगे आमना दा लाल नहीं आया। अल्लाह अम्मी ऐशा भी रो रही ने, सिहाबियात भी नबी नू याद करके रो रही ने। ते बिलाल आंदा है अल्लाहु अकबर अल्लाहु अकबर। हजरत बिलाल ने अज़ान शुरू की है, पढ़ते ने अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। अगला जुमा बिलाल पढ़ता है, जुमला पढ़ता है अज़ान दा अशहदु अन्ना मुहम्मद। जदों मेरे नबी दा नाम आए बिलाल दा गच भरी गए ते बांग रुक गई है। मगरों उमर बोले ने, हसन बोले ने या बिलाल अशहदु अन्ना मुहम्मद रसूल अल्लाह। कुल कुल या बिलाल मुहम्मद रसूलुल्लाह, अशहदु अन्ना मुहम्मद रसूलुल्लाह। या बिलाल बिलाल कुल कुल अशहदु अन्ना मुहम्मद रसूलुल्लाह। सिहाबा लुकमे देंदे ने मगर बिलाल लुकमे किथों लवे। बिलाल भुलिया ते नहीं सी, बिलाल नू आंदा सी, लेकिन नबी दा इश्क दे प्यार इन्ना गलबा गया कि पढ़ी नहीं जा रही अजान। बल्कि होया कि ये बिलाल डिगे ते ढह के बेहोश हो गया वे। आंदे में बिलाल ते गया, हत्थां विच हो गया, कोई पानी भर के लिया रहे, कोई तलियां पे मल रहे, हत्थां दियां पैरां दे पानी दे छट्टे मार रहे ने। बिलाल नू होश आया, बिलाल ने अपना साफा इंज मोंडे ते रख लिया वे और अपना
آسا ہاتھ اندر پھڑ لے وے تے مدینے دیاں گلیاں چو روندا ویکھنا بلال روندا گلیاں چو نکلدا جا رہے شار چھڑی جا رہے تے آدھے مدینے والیو اللہ دے حوالے میں نہیں رہنا جتھے میرے نبی مینوں نظر نہیں آندے جے رب بیلی تے سب جگ بیلی ان بیلی بھی بیلی سجنا باج محمد بخشا اتے سنجی پئی یہ حویلی میاں صاحبہ گنے ٹر گنے دل دار دلان دے جائیے کیڑے پاسے کملی دنیا جھوٹی تسلیاں تے دین دیے جھوٹے دلا سے مولی دستاراں دینے بھائی ہتھیں دفن جنانو کریے لتھی آسو انان دی وچھڑ گیاں دی یاد ہمیشہ آتے پل پل تانگ ستان دی رب دا قرآن پہ پڑھدا حق دا اعلان پہ کردا تے بیان ختم پہ کردا فرمایا إنك ميت وإنهم ميتون بیان مک گیا ہے میں آنا نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ہر شے نے آخر مک جانا باقی رانا رب دا نہ بندیا نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا جڑے پھل سویرے کھڑ دینے سب شامنو مرجھا جاندے اے دعوے وعدے سب بندیاں ایک پل وچ روند مٹا جاندے تو مینو مار مکا بندیا ہر شے نے آخر مک جانا باقی رہنا رب دا نا بندیاں ایک اور پروانہ بولیا آندے کی مان بگانی چیزوں تے ہر قدم سنبھل کے چا سجنا تیرا دو جا سامت نہ آوے نہ رب دی یاد بھولا سجنا کی جوڑ امیر غریباں دے مل دے کفان بنال نصیباں دے جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے تیرے لینے اے ویلہا سجنا کی مان بگانی چیزوں تے ہر قدم سنبھل کے چا بندیا تے حیدر جان لگے اجازت لیندا میں آنا آ رب دے در تے چا سارنو جھکا گزر جا سی ویلا پیچھے کر سے کیا اے بنگلے زمینہ تے گڈیاں نہ ہو سن جیباں کفن نو لگیاں نہ ہو سن جیباں کفن نو لگیاں نہ ہو سن تیرے بینک بیلنس نہ کر سن وفا پیچھے کم نہیں آنی تیری التجا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.